وہ درجائے قبول ملے کہ میں جو مانگوں مجھے صدقہ بطول ملے کہ میں جو مانگوں مجھے صدقہ بطول ملے دسی میرے حضور نے قسمت بطول دے کوثر بطول پاک دا تے جنت بطول دے کوثر بطول پاک دا تے جنت بطول دے بے دم یہی تو پانچ ہے مقصود کائنات خیر النساء حسین و حسن مصطفیٰ علی کل نظم کائنات ہے کل نظم کائنات ہے زہرا کے ہاتھ میں بولو کل نظم کائنات ہے زہرا کے ہاتھ میں کل نظم کائنات ہے زہرا مبالے دے دن نال پیو دے چلیے اگے مصطفیٰ سن پیچھے یا علی اوپر دے دیمال سجے کھپے لائے دوے نال بال لکایا نہیں دیکھ سکدا کوئی ماں دا جائے عزیزاں دا کیرا سی بی بی نو پردا تے کردا نیرا سی بی بی نو پردا نشان قدم سن قدم انج چھپا دے دوئے قدم زہرا دے انج پردہ پاندے زمین ویکھے ٹردا قدم مصطفیٰ دا تے اسمان ویکھے قدم مرتضیٰ دا قدم مرتضیٰ دا مولا علی روٹیاں
سرے عرش روٹیاں کوئی تو ایسی بات ہے توجہ کوئی تو ایسی